دنیا اندر اپنے گھر اندر اے سی لگاندے ہو، اپنے گھر اندر سیلنگ کرواندے ہو، بڑے بڑے انتظامات کرواندے ہو، او ویرا جی دو چھوٹی جی قبر اندر لٹایا جائے گا، او قبر دی ٹھنڈک دی بھی تیاری کر لے، جدو تیرے نال کوئی نہیں ہونا، اکیلا لیٹیا ہوئے گا، منو میٹی دے نیچے لیٹیا ہوئے گا، اندھیر کوٹڑیے روشنی لے کے چلا جا، او قبر دی روشنی کی چنگے عمل کر کے چلا جا، قبر دی روشنی کی ہے، نمازاں پڑھ کے چلا جا، قبر دا ایسی کی ہے، نیک عمل کر کے چلا جا۔ میرے ویرا اللہ دا قرآن کہہ رہے ہیں کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ ویرو قبر میرا تیرا ٹھکانہ ہے، قبر میرا تیرا ٹھکانہ ہے، میں تینوں فکر دے جما، فکر دے جما، او تیرا بندیا قبر ٹھکانہ تے مڑ کے کئی نہیں آنا، او تیرا بندیا قبر ٹھکانہ تے مڑ کے کئی نہیں آنا، اے تو راہگیر مسافر اٹھر ونجنائی ایک دن آخر، اے تو راہگیر مسافر اٹھر ونجنائی ایک دن آخر، او تینوں ہتھیے دفنانا، تینوں ہتھیے دفنانا تے مڑ کے کئی نہیں آنا، او تینوں تیرے آپن ویسر او تیری ونج کے قبر بنیسر، او تینوں تیرے آپن ویسر او تیری ونج کے قبر بنیسر، او تینوں چھیتیے دفنانا، تینوں چھیتیے دفنانا، تو مڑ کے کئی نہیں آنا، او تیرا بندیا قبر ٹھکانہ تو مڑ کے کئی نہیں آنا، او میریاں گلاں یاد کرے سو جد کدی محفل وچ بیسو، کدی یاد کرو گے ربانی سچائی روندا سی، او میریاں گلاں یاد کرے سو جد کدی محفل وچ بیسو، او تینوں کہندا ربانی نو مانا، تینوں کہندا ربانی نو مانا تے مڑ کے کئی نہیں آنا، او تیرا بندیا قبر ٹھکانہ تے مڑ کے کئی نہیں آنا، اے عارضی پھیرا عارضی پھیرا قبر اندر لٹائے جاواں گے تے رب دا قرآن کہہ رہے ہیں وَمَا تَدْرِي نَفْسٌ بِأَيِّ أَرْضٍ تَمُوتُ إِنَّ اللَّهَ عَلِيمٌ خَبِيرٌ۔